بہت بڑے محدث تے بہت بڑے امام نے جنہاں نو فقہ دے اندر بھی بڑا ماہر منیا جاندا ہے، جنہاں نو تفسیر دے اندر بھی بڑا معلم بنیا جاندا ہے۔ اتنے بڑے امام نے آپ دے طلباء تے آپ دے شاگرد نے ایک رات خواب دیکھتے ہیں کہ امام نبہانی علیہ الرحمہ دی چہرے دے اندر جواہر تے موتی آ گئے نے اور آپ دا چہرے دے اندر اجالا آ گیا ہے تے نور آ گیا ہے۔ ایک رات صرف خواب نہیں ویکھیا، 17 راتاں خواب آ رہا ہے تے اسی جانتے ہاں مدارس دے نال سدا تعلق کے طلباء اپنے اساتذہ دا کتنا ادب تے احترام کرتے ہیں، لیکن او ادب تینوں تو مینوں سکولاں دے اندر نہیں نظر آندا، کالجاں دے اندر نظر نہیں آندا۔ اللہ دی قسم اسی آزما کے ویکھیا ہے، اگر شاگرد مدرسے دا سچا بھی ہووے او مار کھا لیندا ہے لیکن استاد دا ادب نہیں چھڑدا، استاد دا احترام نہیں چھڑدا۔ سامعین دی قدر باب 17 راتی طلباء نو خواب آندا ہے، اپنے استاد دے چہرے دی زیارت کردے نے تے چہرے دے اندر نورانیت نظر آندی ہے، داڑھی مبارک دے نال جواہرات تے لال نظر آندے نے۔ سارے شاگرد ڈردیاں امام نبہانی دے کول سوال نہیں کر سکتے۔ ایک شاگرد ایسا بھی ہے جڑا استاد دے نال محبت کرن والا، زیادہ پیار کرن والا، چہیتے تے لاڈلے شاگرد بھی موجود ہونے، کہندے تسی نہیں پوچھ دینا اج رات اج صبح جدو کلاس لگے گی امام نبہانی مسند تدریس تے آ کے بیٹھن گے نا تے میں ادب دے نال عرض کراں گا استاد جی مسئلہ سمجھ نہیں پیا آندا، جناب والا صبح دا ٹائم ہویا امام نبہانی مسند دے آئے نے، آپ دے تلامذہ کلاس دے اندر بیٹھ گئے نے تے ایک بچہ کھڑا ہو جانا ہے، کہندا ہے استاد جی 17 راتاں ہو گئیاں نے، ایک خواب پہ نظر آندا ہے، اسی خواب تڑے کو ڈردیاں پوچھ نہیں سکتے تے فرمایا بیٹا پوچھنا خواب کی آیا ہے تے وہ بیٹا عرض کردا ہے استاد جی خواب اسی ویکھ دیاں آپ دے چہرے نو اللہ نے چند تو زیادہ روشنی عطا فرمائیے، آپ دی داڑھی مبارک دے اندر جواہر تے لال نظر آندے، فرمایا بچے او اس گل نو چھوڑ دیو، اے میرا راز تے میرے رب دے درمیان لا دے، اے گل میرے تے میرے رب دے اندر رہن دی جائے تے بچے ضد کردے نے۔ امام نبہانی فرماتے نے اچھا ضد کر رہے ہو نا، سارے طلباء نو بلایا جائے، سارے مدرسے دے طلباء جمع ہو جاندے نے۔ امام نبہانی فرماتے نے بچیو میرا باپ ضعیف العمر ہے، وہ بوڑھا ہو گیا ہے، جدو میں رات نو عشاء دی نماز پڑھدا نا تے میں اپنے باپ دی چروائی دے قریب جاندا واں، اللہ کرے تینوں تے مینوں بھی یہ دولت مل جائے، اپنے باپ دے سر نو میں دبانا وا، پھر اپنے باپ دیاں لتاں نو دبانا وا، آپ دے باپ اپنے باپ دے بازواں نو دبانا وا۔ فرماتے نے مینوں کتنا عرصہ ہو گیا مطالعہ بعد دے اندر کردا واں، پہلے اپنے باپ دی خدمت کردا واں، فرماتے نے اج رات ایسا موقع آیا میں اپنے باپ دی چروائی دے کول بیٹھا واں تے میں باپ دا سر دبایا، اپنے باپ دے ہتھاں نو دبایا، اپنے باپ دے پیراں نو جو دبایا تے مینوں خاک نظر آئے، مٹی دے ذرات نظر آئے نے، میرے دل نے سوچیا ہتھاں نال صاف کر دے، فرماندے نے ہتھاں نال صاف کرن دے بارے سوچیا، دل دے اندر خیال آیا امام نبہانی کدے باپ اٹھنا نہ آئے، کدے باپ دی نظر نہ کھل جائے، فرماندے نے پھر میں سوچیا اپنی داڑھی نو میں اٹھایا، اپنے ہتھاں نو میں اٹھایا تے ہتھاں نو اٹھا کے اپنی داڑھی نو قریب کیتا، باپ دے قدماں دے تے ملے آئے، فرماندے نے او میرے عزیز طلباء اللہ نے میرے چہرے نو اے نور عطا فرمایا، میری داڑھی دے اندر جواہر تے لال عطا فرمائے نے، اے باپ دی خدمت دے صدقے اللہ نے سب کچھ عطا فرمایا ہے۔ بابی دی وقار